یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ چھوڑ دے سوچا کرلے تیاری چھوڑ دے سوچا کرلے تیاری اگلے زمانے دے سفر میں جاری اگلے زمانے دے سفر میں جاری چھوڑ دے سوچا کرلے تیاری سوچ بھائی تو مرنا ہے ضروری زندگی دی میعاد ہونی ہے پوری سوچ بھائی تو مرنا ہے ضروری زندگی دی میعاد ہونی ہے پوری آج نہیں تے کل آنی ہے تیری واری آج نہیں تے کل لگنی ہے تیری واری چھوڑ دے سوچا کرلے تیاری اگلے زمانے دے سفر میں جاری چھوڑ دے سوچا